ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک و صحابک یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ جل شانہ و امن والہ دی حمد و ثنا دے بعد درود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دا ساڈا سبق تعارف سورۃ النمل 27 نمبر سورت دا نشان ہے 19 پارہ ہے۔ اس سورت پاک دا نام النمل ہے۔ اس دی آیت نمبر 18 دے اندر اے نام مذکور ہے۔ اس دی آیات دی تعداد 93 میں 1317 کلمے نے، 4799 حروف تے مشتمل یہ سورت ہے۔ زمانہ نزول اس سورت دا تعلق مکی زندگی دے درمیانی عہد دے اندر ہے، جدو کفار دی عداوت اپنے روت تے سی، غلط الزامات، تان تشنی، بہتان ترازی دے طوفان برپا کر کے اہل اسلام تے ظلم و ستم ڈارے سن، اس وقت اللہ نے اس صورت نو نازل فرمایا۔ یہ دے اندر جڑے مضامین اسی پڑھاں گے، جڑے بیان کیتے گئے نے، آغاز دے اندر قرآن کریم دا تعارف کرایا گیا ہے، اہل ایمان لئی مصدع رحمت ہے، کسی انسان دی تصنیف نہیں، قدم قدم تے زمانی مکانی حد بندیاں یا ماحول دے تقاضے اس دی ہدایت دی عالمگیری دی حیثیت نو مشکوک بنا رہے ہون، بلکہ خداوند کائنات دا کلام ہے جو حکیم بھی ہے، علیم بھی ہے، جس دی حکمت اور علم ہر نقص ہر خامی تو بالا تارے پا کے فرمایا کہ انسان دا کلام ہوئے تے اودے چ کمی پیشی ہو سکتی ہے، مگر رحمان دے کلام وچ کمی پیشی دی گنجائش نہیں ہے۔ نمبر 2، یہ دے اندر ایک حقیقت نو وضع کیتا گیا کہ اسلام نے روز قیامت تے ایمان لیاون نو کیوں ضروری قرار دیتا ہے۔ وہ دی وجہ ہے کہ یہ عقیدہ ہر انسان نو اپنانا چاہیے، اور یہ وجہ یہ سی کہ پہلا فرعون جو منکر قیامت ہے او دا ذکر کیتا گیا، اس نو ملک مصر دی محدود سلطنت ملی تے انہیں اپنے خالق دا انکار کر دیتا تے انہیں کیا میں رب ہاں۔ زمین دی ایک تھوڑی جی سلطنت آستے جیڑا بندہ اپنے رب نو چھوڑ سکتا ہے، اپنی رعایا تے انہیں ظلم کیتا تے ظلم و ستم دی انتہا کر دیتی، اپنے اقتدار نو برقرار رکھن واسطے وہ دی زندگی دا مقصد وہی دے بن گیا کہ اس مقصد دے حصول لئی وہ ہر بےایمانہ اور وحشیانہ حرکت کرن تو باز نہ آئے۔ جدوں نے اپنے مقرر کیتے ہوئے معیار دے مطابق حق نو سمجھ لیا کہ اے دے اندر بھی حق یہ کہ میں اللہ نو من لواں، تے پھر وہ اس گل دے اتے ڈٹ گیا۔ انہیں کہا کہ انج نہیں ہو سکتا، جڑے اہل حق لوگ سن انہاں دے بازو کٹ دیتے، انہاں دے پاؤں کٹ دیتے، انہاں نو تختہ دار تے لٹکا دیتا، انہاں نو حق بیان نہ کرن دیتا، بڑا انہاں تے ظلم و ستم کیتا، حتیٰ کہ وہ اپنے گناہاں دے بوجھ دے تھلے آن کے خود ہی طوفان دیاں لہراں دی نظر ہو گیا، اپنے انجام نو پہنچ گیا۔ یہ بعد پھر اللہ نے اگے
اپنے بڑے پاک لاڈلے نبی حضرت جناب سلیمان علیہ السلام دا ذکر خیر فرمایا۔ ایک پاسے او انسان جنوں ملک مصر دی محدود سلطنت ملی ہوئے تے دوجے پاسے او انسان عظیم جو اللہ دا نبی بھی ہوئے تے برگزیدہ بندہ بھی ہوئے۔ اللہ انہاں نو حکومت دیتی تے صرف محدود حد تک نہیں دیتی، ہوا تے حکومت جناب سلیمان پیغمبر دی، انساناں تے حکومت جناب سلیمان پیغمبر دی، جناں تے حکومت جناب سلیمان پیغمبر دی، جناب پرندیاں تے حکومت جناب سلیمان پیغمبر دی، حتیٰ کہ حیوان ہر چیز آپ دے تابع کر دیتی گئی، ہر چیز آپ دے تابع ہو گئی۔ اتنا کمال ہون دے باوجود، تاج و تخت جاہ و جلال ہون دے باوجود، خزانے مال و دولت دے نال بھرے پڑے نے، مگر پھر بھی ایک دفعہ بھی اپنے مالک دا انکار نہیں کیتا، جدوں بھی زبان چوں نکلیا اللہ دا شکر ہی ادا کیتا ہے۔ ہر چیز تے حکومت، ایک پاسے تھوڑی جی سلطنت مل گئی ہے تو انہیں اپنے آپ نو رب کہہ دیتا تے اللہ دا انکار کر دیتا۔ گمراہ ترین لوگ اپنے مالک نو بھول جاندے نے۔ اور فرمایا پھر اتنے زیادہ انمول تحائف اللہ نے دیتے، اتنے زیادہ انعامات اپنے پیغمبر سلیمان تے کر دیتے، ایک دفعہ بھی اپنے مالک دی نافرمانی نہیں کیتی۔ میں صدقے جاواں یہ ساری چیزاں نو بندہ جدو ویکھدا ہے تے اپنے دامن نو پھر بھی وہ پاک تے صاف رکھے تے پھر کیا بات ہے۔ فرمایا کہ ملکہ سبا دے تحائف جدو آپ دی بارگاہ پہنچے تے انہاں دی طرف آنکھ اٹھا کے بھی نہ دیکھا۔ فرمایا میں انہاں تحائف نو کی کرنا ہے، میرے مالک نے مینوں انج بڑا کچھ عطا فرمایا ہے، بڑا کچھ عطا کیتا ہے۔ تے جے ملکہ سبا دا تخت جناب سلیمان پیغمبر دی بارگاہ دے اندر حاضر کیتا جاوے، اتنا پتہ چل جاوے کہ میرے دربار وچ بہن والے لوگاں دا عالم اے وے کہ اکھ جمکن تو پہلا وہ تخت ملکہ سبا لیا سکدے نے، اتنی پاور والے بندے اللہ نے مینوں عطا فرمائے نے، تے پھر بھی کی کیا ہے، ھذا من فضل ربی، یہ سارا میرا کمال نہیں ہے، میرے رب دا کمال ہے۔ تخت آنا، اتنے عظیم لوگ مینوں مل جانے، ہواواں تے میری حکومت آ جانی، پرندے میرے تابع ہو جانے، حیوان میرے تابع نے، جن میرے تابع نے، ہر چیز میرے تابع اللہ نے کیتی ہے۔ تے فرمایا اے سارا کی وجہ ہے، ھذا من فضلی ربی، اے سارا میرے رب دا فضل ہے، اے میرے اللہ دا فضل ہے، میرا یہ کوئی بھی کمال نہیں ہے۔ تے جدوں ملکہ سبا دا تخت آیا نا تے اس وقت سر سجدے چ رکھیا، لیبلوانی اشکر ام اکفر، تے آکھیا اللہ اے جن بھی احسانات تو میرے تے کیتے نے نا، مینوں آزمانا چاہنا ہے تے میں پھر بھی تیرا شکر ادا کرنا ہے، تیرے کرم دے نال ہی ہویا ہے، ساڈا یہ کوئی کمال نہیں ہے۔ ویکھو نا ہر گل دے اتے اپنے مالک دا شکر ادا کیتا، ہر بات دے اتے اللہ دا شکر ادا کیتا، تے پھر پتہ چلیا قیامت تے یقین سی پختہ کہ اساں ایک دن اپنے رب دی بارگاہ چ حاضر ہونا ہے تے اتھے جواب دہی ہونی ہے انہاں چیزاں دی۔ قوم سمود تے قوم لوط دے حالات نو بیان کر کے اس حقیقت نو وضع کیتا گیا کہ جس سوسائٹی دے اندر آخرت تے ایمان نہیں ہوئے گا، اتھے انفرادی اور اجتماعی کردار
उन्हां गलासतां तो अलूदा हो जाएगा कि जिन्हां दा इंसान तसव्वुर भी नहीं कर सकता। इस वजह करके हक पजीरी की सलाहियत उस हद तक मफलूज हो जाती है। अगर कोई खैर का इरादा होवे तो फिर अपने आप को अपने मालक के हजूर झुका लेना चाहिए। और फरमाया कि नंबर 3 दे उत्ते फरमाया मक्का दे जिन्ने भी बशिंदे सन, ये तजारत पेशा लोग सन, उन्हां दा ज़हन कारोबारी सी और जो छोटियां छोटियां गुत्तियां सुलझा लेंदे सन, दुनियावी लिहाज दे नाल बड़े समझदार सन। फिर उन्होंने मत कित्थे मारी गई कि छोटे छोटे पत्थरां दे मुजस्मियां नूं बना के ते खुदा मनना शुरू कर दिता। किते लकड़ दे सामने खड़िया हो के दरख्तां नूं खुदा मान लिया। इतने समझदार, मगर समझ मुक किथे गई आन के पत्थरां नूं खुदा मनन ते हकीकी खुदा नूं छोड़ दिता। 5वें रकू दे अंदर अल्लाह ने फिर उस शिरक दे बुतलान नूं इसे तरह दे वजह किया, इसे तरह का बयान किया कुरान के अंदर कि अज तक कुफर उन्हां दलाइल का जवाब दे सकिया नहीं तो दे भी नहीं सकता। झूठियां का कोई भी बंदा जवाब देंदा, जवाब तो हुंदा जिहड़ा कोई सच्चा होवे, ते जिहड़ी गल ही झूठी है वजूद ही जिहदा कोई ना होवे उहदा जवाब की होना है। ते नंबर 4 आखिर दे उत्ते फिर अल्लाह ने अपने महबूब नूं तसल्ली दी है कि कुफार ते मुशरकीन जिहड़े ने ना हक पजीरी की इस्तदाद नहीं। अगर अन्ना बंदा कवे कि अज सूरज नहीं चढ़िया तो यह मतलब वो अखां का कसूर है, सूरज का कसूर? सूरज तो चढ़दा पिया, सूरज तो चढ़ जाना। तो हुण सूरज चढ़िया है, धुप चंगी चमकदी होवे ते अन्ना बंदा कवे कि अज सूरज नहीं चढ़न दिया, तो यह मतलब है वो अन्ना है, उन्होंने सूरज नज़र नहीं पिया हुंदा। सूरज तो चढ़िया होया ते इसे तरह जिहड़े बंदे नूं हक नज़र नहीं पिया हुंदा उहदे मुकद्दर ही माड़े ने, उन्होंने हक फिर लभना ही नहीं। अल्लाह अकबर कबीरा। और 5वें नंबर के उत्ते फरमाया कि सरदारा ने मक्का की इस गलत फहमी का अजाला किया गया, जिस गलत फहमी के अंदर अज भी कई रोसां ने। कई नामवर लोग समझते हैं अगर असीं दीन का काम करांगे या दीन का नाम लाँगे ना तो अल्लाह की इज्जत में इजाफा होएगा, तो अगर असीं इस्लाम कबूल ना करांगे तो अल्लाह की इज्जत जिहड़ी है ना वो बढ़ेगी नहीं। उन्होंने इस बात का इलम ही नहीं कि तुसी भावें इस्लाम कबूल करो या ना करो, तुसी दीन का ना लवो या ना लवो, ना तुहाडे लैन नाल ओहदी शान वधनी है, ना लैन नाल ओहदी शान घटनी है। जे लवोगे तो तां भी तुहाडा फायदा, जे ना लवोगे तो तां भी तुहाडा ही नुकसान है। अल्लाह ने इज्जत और जलाल विच, अल्लाह ताला दी खुदा दी खुदाई विच ना तुसी शान वधा सकदे हो ते ना ही ओहदी शान घटा सकदे हो। ओहदी शान वो आप ही जानदा है। फमन तदा फइन्नमा यहतदी लिनफ्सी, यानी तुहाडी खुश नसीबी है कि तुसी हदायत याफ्ता हो गए हो, तो जे तुसी हदायत तो दूर हो गए तो फिर तुहाडी बदनसीबी है। ते दुआ करया करो अल्लाह सानू हदायत वालियां च रखे। अल्लाह तला दी ज़ात साडी ए जिंदगी भी बेहतर बना दे ते जेड़ा साडा अगला जहान है अल्लाह ओहदी भी जिंदगी साडे वास्ते बेहतर बना दवे। आमीन बिजाहि बिन नबील अमीन।